حضرت یوسف علیہ السلام دے وال حضرت یوسف نے خط لکھ لیا اپنے باپ نو اور ساری زندگی دا قصہ سنان لگے نے ایک دن خط یعقوب نبی وال تے لکھیا یوسف پیارے ایک دن خط یعقوب نبی وال تے لکھیا یوسف پیارے امروں باہر قدرت کسنو حاکم دی سرکارے جدوں تیار لفافہ کیتا تے قاصد کول بلایا خبر نہ بیج یعقوب نبی نو خبر نہ بھیج یعقوب نبی نو تے حکم اللہ فرمایا سن کر حکم الہی یوسف تے حمد ربانہ کیتا دل با جانو امر زادے صبر پیالہ پیتا ساری زندگی دا حال لکھے ہے تے جبریل نے منع کر دیتا ہے فرمایا یوسف اپنے باپ نو ہجے خط نہیں لکھنا یوسف ہجے اللہ بڑیاں عزتاں دین والا ہے